التماس شهدواني بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم صلى الله على محمد وآله الطيبين مالك الله بانيان مجلس میرے عزت والے بزرگاں اور بھائیاں دا پرخلوص احتمام پرخلوص فوڑی بچھائی گئی تمام ذاکرین دا پڑھا محکیر سید دی پاک نوکری اپنی بارگاہ عظیم عبادت شمار فرما مالک میرے بہت ہی پیارے بھائی ذاکر البیت علی باقر گٹ صاحب دے مرحومین دے درجات بلند فرما مالک میرے بھائی دے مزید بخت بلند فرما زبان اچ مزید تاثیر عطا فرما ہمیشہ امیر المومنین حضرت علی علیہ السلام دی ولایت اور مظلوم کربلا دی عزاداری نصیب فرما مالک میرے بھائی دے گھر تے خصوصی رحمتاں برکتاں دا نزول عطا فرما جتنے عزادار بیمار ان شفا عطا فرما پہلی اور آخری دعا ضروری اور اہم دعا ہر بندہ کوشش کرے آمین ضرور رکھے مالک وارث حقیقی امام برحق امام زمانہ علیہ السلام دا ظہور پاک جلد فرما زیارت دے قابل بنا الہی امین سارے عزادار دعا منگو کہ مالک ملنگ سائیں نو مکمل شفا عطا فرماویں بارویں آقا دی آمد و سلامتی کیتے باواز بلند صلوات تلاوت فرماؤ جی نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی علیہ السلام مدد مالک تسن زداراں دی قدم قدم محافظت فرماویں مالک میرے بھائی دی محنت قبول فرماویں بہت ہی عزت والا بھرا پہلے بھی دعا کیتی ہے جی ہن بھی دعا گو ہیں مالک مزید تھوڑے بخت بلند فرماویں فقط حاضری صدات مومنین ہکڑے نبیوں دے سلطان نے علی مرتضیٰ دا ہتھ نپ کے بھائی جن اتھاں گن آیا جتھاں عام بندان دے بنوے ہتھاں دے خدا یعنی کہ بت موجود ہے اے تھوڑا جی لطف گننا ہے چونکہ فقط حاضری ہے ڈھیر سارے مالکان دے عظیم مداخان ممبر پاک تے میرے سامنے تشریف فرماہن مالک تھوڑے بخت بلند فرماہن نبیوں دے سلطان مسکرا کے فرمایا یا علی میرے مونڈھاں تے سوار تھی کے انہاں بتوں کو گھر رہندا نہیں چاہ علی بادشاہ مسکرا کے پہ فرمایا اللہ دے رسول میں تو کوئی اعتراض نہیں میں تھوڑے مونڈھاں تے سوار تھی کے بتوں کو گرا دینا لیکن تھوڑے سجے مونڈے تے لا الہ الا اللہ لکھا ہوئے کھبے مونڈے تے محمد رسول اللہ لکھا ہوئے تے میں ہاں علی ولی اللہ دے میں تھوڑے مونڈا تے سوار تھیا اڑڑ پچھو قطار اچ کھڑن اعتراض کرے سن رسول مسکرا کے فرمائے اعتراض کرن تا پے کرن آج انہاں کو میں اتھائی تا دسائندا پیاں کہ جتھائی لا الہ الا اللہ ہوسی جتھائی محمد رسول اللہ ہوسی اتھائی تا علی ولی اللہ ہوسی آج دے بعد انج نہ کھائے اتھاں ہے اتھاں کھونی بسم اللہ یا علی علیہ السلام مدد صدا تو مومنین علی مرتضیٰ علیہ السلام ویرون رسول دے مونڈا تے سوار تھی کے بھائی جان بت ودا گرہن دے رسول مسکرا کے فرمائے ہیں یا علی تو جو میرے مونڈا تے سوار تھی کے بت ودا گرہن دے کہیں گال تے فخری محسوس کریں دا ودے لطف گرہن ہے بھائی آخری عزدار تک علی بادشاہ مسکرا کے پہ فرمائے اللہ دے رسول میرے کنے تھوڑی فخر دی گاہلے کہ میں تھوڑے مونڈا تے سوار تھی کے حق دا کم ودا کرنا اے جتنے ماتمی عزدار مالکان دے عظیم مدا خان تشریف فرما ہو سارے عزدار اٹھی کے داد دے داد تھوڑی تے نوکر دے جملہ وزنی رسول علی دی گل سنی بادشاہ مسکرا کے پہ فرمے دن ہے علی تین تا اپنی گل کر چھوڑیے ہن میرے کل نہ پوچھیں جو میں کہیں گال تے فخر محسوس کریں دا کھڑا ایڈیڈی گال ویرون میں کرن لگا عزداراں دے دلان تے نقش کرن لگا علی بادشاہ مسکرا کے فرمایا اللہ دے رسول دسو تے صحیح تساں کیڑی گال تے فخر محسوس پہ کرن دیو
سرکار فرمائے تو میرے مونڈا تے سوار تھی کے این گحل تے فقر محسوس پیا کرنے جو تو حق دا کم دا کرنے بادشاہ مسکرا کے پہ فرمائے دین میں کو این گحل دا فقر ہے جو میں حق کونچائی کھڑا الحمدللہ الحمدللہ جڑے ہتھ عید واسطے اٹھن بھائی جان مالک کہندا متھا نہ کرن سرکار پہ فرمائیں دین میں کوئی گال دا فخر ہے جو میں حق کو چائی کھڑا بھائی جان گہل تے تھائی مک دیے رسول دے مونڈا تے آوے علی حق کے رسول دے بزرگو بستر تے آوے علی حق کے نماز وچ آوے باطل نہیں تھیندی پڑھن نال فضیلت بدھ دی ہے یا علی علیہ السلام مدد اسے ولایت دی خاطر علی دیاں دھیاں جنگل نچ رل گئیاں فقط ایک جملہ مصائب دا رومن والے عزدارو جدا شام دے باروں دو جیوار علی بادشاہ دی عزت علی دھی آ بیٹھی ہر عزدار جن دے اللہ نہ کرے کہ بھین دا بھرا دنیا تو ٹر ونے بزرگو او بھرا دیاں نشانیاں گول کے رو دیئے تے میرے تھوڑے اتنے سوال ہیں اس بھین دے کتنے بھرا مارے ہیں ہکے دین دے وچ علی باقر بھائی نو بھرا مری دے رچھے میری سین بھراوان دی نشانیاں گول کے رومن دے بہانے ودی گولے دی آئی میری سین حکل ماری ہے دائی اممہ جدا پہلی بار میں کہے دوں کہ حسین بادشاہ علیہ السلام دے بھرا دے سر علی سانگ دے سانگے شام چاہی ہم اتھائی سادہ کافلہ روکانے تے سامنے باغے اتھائی ایک درخت ہیں جس درخت دے قریب میرے بھرا حسین علیہ السلام دے سر علی سانگ کھڑائیانے تھڑا سا بھر کے پیا دی دائی منت لینی پتہ کرنی لکھا درخت موجود ہے تم میں درخت کو بھرا دا مکانی سمجھ کے ہاں نہ لینی یا ایک لفظ تو سن سنگی دے ایک لفظ بھی آجے سنو میں دو وین ازدارانی جھولین تک بچاواں بزرگ بیٹھے ہوں ماماں دی جھولین تو ذکر سنن لگے ہوں رومن والے ازدارو دائیں ٹوری کچھ دیر دے بعد بھائی جن منہ تے بٹین دیو سامنے آ کھڑتی تے رو کے پیا دی علی دی دی درختی موجود ہے تیرے بھرا حسین دم ایک زندہ معجزہ دیکھائیاں میں اکھن نال دیکھائیاں ان درخت دے پتاں چوں ٹہنیاں چوں گلابی پسینہ آکھاں ایجن ودب دیزا کی نل پیارے اون جاریے کو سفید رنگ دے پرندن جڑ پر خون نل مس کرنن زمین تے ڈھانن تے مروینن آپ انصاف کریں علی دی دھی کو مسلمانہ کتنا مارا بھائی جن تھوڑی رون دی اکھیں دی قسم ترین دفع کوشش کی تی ہے 18 بیراوان دی بھین اٹھی نہیں سکی تو اچھا وین کر کے پیا دیئے دائی اممہ میں کو سہارا دیں میں کو درخت قریب گن ون بس بھئی علی بادشاہ دی عزت علی دی درخت دے قریب آ کھڑتی این درخت کو ہان نہ لایا جس ماتمی عددار نو عدب دی سترن نل پیارے چونکہ مجلس دی ابتدا ہے میں ایتھو ایونٹ شروع کرن لگا آخری بھائی جان تک رومن آوے ناوے ہائے تس عزداران دی واس دی باتیں رومن والے عزدارو میری سین نے درخت کو ہان نہ لایا بھائی جن مو کربلا لے پاس گدا تے چھڑا ساں بر کے پیدی حسین پکھی مردے ویندن تے بھین اجن جین دی ودیئے بھائی جن تھوڑی رون دی اکھین دی قسم کنڈ لے پاسوں ہک مکانی زہر تھیا آن جن ودب دی سترن الپیارے این مکانی دے ہاتھی جکو ظلم دا سمانا بھائی جن ہویا کیا ہے جڑا کنڈ لے پاسوں علی بادشاہ دی عزت علی دھی دے سر تے این ظالم نے انہیں آکھاں بھائی جان اون ظلمی سمان سر تے رکھا اتنا یاد رکھائیں علی دی دھی مٹی تے جھنی تے اج میری سین دا سر ایویں زخمی ہوئے جی میں انی رمضان باب علی دا سر زخمی ہویا تے دھیمے نے لے دے پیا دیے دائی اممہ میرا چھیکڑی سلام میری مک گئی ہے دو وینڈ کروں چاہے بھائی ختم ہو گئی مجلس رومن والے عزدارو دائی قریب بھائی سر چاہ کے چھولی چڑکھا گلابی پسینہ جاری حکل ماری سجاد دے باکر سادہ بوں وڈا نقصان ہو گئی ہے جناب سجاد دے باکر دوڑ دے قریب ہے سجاد دی رت ودیت ہونلے ہونلے والے باکر تو میں دے گل اج بہی پا میں تے دے گل اج بہی پینا تو میں کو پرچا میں تے کو پرچنا یہ دائی دے دکھا وین ہے سجاد دے باکر
اے رومن دا وقت نہیں، شریفان تے وقت آوین دے سارا نقصان بہت وڈا ہو گیا ہے۔ میں نوری کنات لوینیاں تو سمپیو پوتر پانی بھر گناو، میں 18 بھیراواں دی رول موئی بہن نو غسل دینیاں۔ رومن والے عزدارو دور دور تو پیو پوتر بیڈن پانی گنا میں نا دائی نے نوری کنات لوائی۔ ممبر دی عظمت دی قسم ارادہ کیتا ہے دی اکبر بادشاہ دے پلن لیمانو غسل لیوان ماتمیوں یقین کرائیں بھائی جے میں ایڈا دکھا وین آئے جو شام دی نگری ہلن لگ گئی پچھا وین کر کے رو رو کے بھائی دی تو فضا خاص خیال رکھیں تے میں کوئی میں غسل دیوائیں پیاسے آئیو ٹر گئے نہ میرے درد وداوے۔ رومن والے عزدار اچھا وین کر کے رو رو کے بھیا دی میں کو غسل دے وے پر اے اما تے نام دے بانی باوے میں کو پیاس برا دی آیا نہیں بھول دی میں کو پیاسا دفان کراوے۔ رومن والے عزدارو بھائی جان مینو خیرات مل گئی ہے، ہویا کیا ہے دائی نے غسل شروع کیتے کچھ دیر دے بعد منہ تے ماتم کریں دی بہر آئیے ہولے ہولے آواز ہے سجا دماغ میں اللہ دے نات میں ایک مسئلہ پوچھ دیا۔ رومن والے عزدارو حقل مار کے بھیا دی سجا بھیا دی کوئی جا خوش رہے ونے غسل ہوندے یا کوئی نہ جناب سجا دا دکھا وین ہے دائی ماں پانی پاؤنا ضرور ہے عقل مار کے دی میرے دیکھ دنی بھوپی دے چرے دے پانی پہنیا میاں تلوے دے عقل مار کے دی اماں میرے چرے دے پانی نبا میں دسے میرا دی بہنا۔ صدقے صدقے حکمن دل ودھو میں ممبر چھوڑا علی دیاں دیاں دوارے تیرا دی ہوئے نا۔ رومن والے عددار اوکے تباوے سوکے بیڈن ہویا کیا ہے غسل مل گئے سارے عددار بول کے جواب دیوائے غسل دے بعد بزرگوں کے نیشے دی ضرورت ہوں دیئے بھائیان اشارہ کر کے بے فرمین دن کفن دی ضرورت ہوں دیئے او شیعہ سنی سیبان دا مجمع ہون دا اترے ورگ سجاد کفن دے وچارا میرا وان دی بھین کفن دے وان ممبر دی عظمتی قسم آنکھا وے لگا قیامت منظر رومن والے عزدارو جناب سجاد نے سجے کم دے ہتھن لپڑی بال ہونی شروع کی دیئے حقل مار گیا دن دائیما میری بھوپی کو آکے نراض نہ ہوئے میں گزام کھا گئیے۔ شاباش شاباش حکمن دل بدو زندگی اتراز ہوئے نمیں مقائی کھڑا۔ رومن والے عزدار ہوکے دباوے سوکے بیڈن ہویا کیا ہے کفن مل گئی ہے جنازہ تیار ہو گئی ہے پہلے عزدار تو لے کے آخری عزدار تک میں مقانی سیدہ سوال ہے اے جو 18 بیراوان دی بین آئی جنہ پر دے دے وچے ٹوریے چاوڑا لے کتنے ہائر تھوڑی رو میں سجا پاوا سجا چاہے نال اللہ پاکر چاہے۔ رومن والے عزدارو بھاوے جو ضعیف آئی بچلے نوے پاوے سیدہ دی دائی چاہے حقلا مار کے آدھی آلیا او بھیڑ دا جنازہ سونا لگ دے دنو چاوڑا لے برایا بیوی آدھی آلیا میں دو دیکھ دنے جو صدقے علی دیاں دھیاں را دیاں نے۔ رومن والے عزداروں تھوڑی رون دی اکیدی قسم جڑے بھیڑیاں نے بھرا بیٹھے ہوں بھائی جانا جنازہ جا کے ٹرن آئے اچانک آلیا سین دا بھائی دلائے اچھا وین کر کے رو رو کے بھائی دیئے دیوے کوئی اطلاع میں دے با
بھائی کو میرے سر دے جلا دیا ون نکھاڑ کے ڈر گئی اللہ اللہ